باو سلطان دا شعر سنو. آپ فرماندے نے میں کو جی میرا دلبر سونا او میں کو جی میرا دلبر سونا کیوں کر اس نو بھاوا ہو ویڑے ساڈے او وڑے دا نہیں بڑی دا نہیں بھاویں لکھ وسیلے پاواں ہو نہ سونی نہ دولت پلے کیوں کر یار مناوا ہوں دکھ ہمیشہ راسی باہو باہو دکھ ہمیشہ راسی باہو کتے روندیاں نہ مر کر سکتا ہے ایسا کسی دے اگے نہیں کر سکتے. اسی جاواں گے ساڈے اگے اکھاں نیویاں ہو جان گیاں. ہاں جی کانا ہمیشہ نیوی کردا ہے لیکن حضور دے صدقے سانوں نیوی نہیں پانی پیندی اس واسطے کہ ایہو جا کتا کم کیتا ہی نہیں. مینوں کیڑی لوڑ ہے ایہو جا واقعے کڈ کڈ سناون دی اپنے دل نوں لگدے نے تے تاں سنانا وا. ساڈا پیر باو فرماندا ہے فرمایا دنیا ڈھونڈنی والے کتے دنیا ڈھونڈنی والے کتے در در پھرن حیرانی ہو ہڈی اتے ہڈی اتے ہوڑا دے لڑائی نو ہڈی اتے لڑدا